مودت عطا فرمائے، سارے سیا سننا تے طاقت تو باب دی برکت عطا فرمائے، خصوص سارے او شریف کو ضلع بہاولپور کو حفظ و امان وچ رکھو، امن دا گھر وارا آمین، تمام دے نیک حاجات میرا اللہ پورے فرمائے، جتنا بزرگ حضرات امان قافلے دے ہیں ان سارے کو آباد آمین، یا رب صلی علی محمد بڑے مہربان سکھو میرے کو نمبر دے رہے ہو۔